ایمان والوں کدی قرآن کھولو میرے نبی دا چہرہ چمکے رب ودوہا بڑھا دے وے جے زلفاں چمکنے رب واللیل بڑھا دے وے میرے نبی مسکران رب یاسین بڑھا دے وے اے پتہ چلے آئی کہ ایک ایک حرف سجڑ دینا دا تے سانو دس دئی وانگ قرآن اوے ہر دم یاد سجڑ وچ رہنا تے ساڈا اے ہو ورد زبان اوے صورت یار دی ویندیا رہنا ایتھے کل عملاں دی جان تے آدم ساڈا دین کی پوچھنے تے ساڈا اے ہو دین ایمان